غریب لوگ ہاں خرید نہ سکتے عرب کے اندر بڑی مہنگائی ہے نہ کسے پھولنے نہ کسے بوٹی تیرے پسینے سمائیے اور میں دعوت دینا نوجوانہ دے دلوں دی دھڑکن شاعر اسلام جناب محترم جوید راز صاحب نو کہ او آوین اور تھوڑے سامنے شاعرانہ کلام پڑھیں جناب جوید راز صاحب اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم دعاتی زمان تشا و تجلو من تشا بجادک الخیر انکا کل شائن قدیر دوستو چند لمحے توڑے درمیان اپنا عقیدہ بیان کرنے واسطے خصوصاً میرے واسطے بڑے اعزاز دی گل ہے کہ میرے درمیان سٹیج پہ تشریف رکھتے ہیں میرے کان پیچھوں بہت بڑا نام میری آئیڈیل شخصیت جناب حضرت مولانا عطاءاللہ بنیاری صاحب اور میں اتنے عظیم لوگوں کے درمیان موجود ہوں میں ایک شعر پڑھتا اپنا بالکل نمبر رستے لکھا اور میں وہ اپنا شعر بنیاری صاحب دے نام کرتا کہ دنیا دریا انسان ملاحہ ودی ٹھل دی یہ بیڑی زندگی دنیا دریا انسان ملاحہ ودی ٹھل دی یہ بیڑی زندگی ودی ٹھل دی یہ بیڑی زندگی ہر بشر ضمیر دے عین مطابق ودہ ہولے ہولے ریڑی زندگی سمجھنے کی کوشش کری ہر بشر ضمیر دے عین مطابق ودہ ہولے ہولے ریڑی زندگی اور او راز بیکار ہے در در تے او راز بیکار ہے در در تے نبھے نبڑ کے جیڑی زندگی زندگی توحید پرستان دی مشرک دی کیڑی زندگی زندگی توحید پرستان دی مشرک دی کیڑی زندگی اور یہ دکتا تھوڑا جیا بری کے قرآن پڑھ سے تپتہ لگ سی اکل آباد اولا شریک ہے قرآن پڑھ سے تپتہ لگ سی اکل آباد اولا شریک ہے قرآن پڑھ سے تپتہ لگ سی اور جہال تاندے دوارے سٹ کے کسے تجلی تو پڑھنا پوسی قرآن سکھنا نہیں سوکھا کام ہے حسین علی تو پڑھنا پوسی قرآن اتنا بھی سوکھا کائی نہیں قرآن اتنا بھی سوکھا کائی نہیں حسین علی تو پڑھنا پوسی جتو شروع تھی تحریک ہے جتو شروع تھی تحریک ہے قرآن پڑھ سے پتہ لگ سی یہ نکتہ تھوڑا جیا باریک ہے قرآن پڑھ سے پتہ لگ سی وہاں دا انہ کوئی مصیبت شکنجہ کسے تا کینسر دے تجھے نو حاجت روا مرینا واپس سے تا کینسر دے وہاں دا انہ کوئی مصیبت شکنجہ کسے تا کینسر دے تجھے نو حاجت روا مرینا واپس سے تا کینسر دے کون سندا کسے دی چی کے قرآن پڑھ سے پتہ لگ سی یہ نکتہ تھوڑا جیا بری کے قرآن پڑھ سے پتہ لگ سی اور کدا سنیں جو باقی مخلوق بچے منگن سفر تے ویندی کدا سنیں جو باقی مخلوق بچے منگن سفر تے ویندی وی انیا جو چوچے نکلیں تا ککڑی کیڑی قبر تے ویندی وی انیا جو چوچے نکلیں تا ککڑی کیڑی قبر تے ویندی ہر کو منگدہ اسے تو بھوئی کے قرآن پڑھ سے تے پتہ لگ سی اکل آباد اولا شریک ہے قرآن پڑھ سے تے پتہ لگ سی ایک کال دی گالے جو تھال دے لوکاں نو سر دی پئیے تے کہہ دے آکھے جو مکڑی آگئے تے کہہ دے آکھے جو مکڑی گئی تے کہہ دے آکھے ایک کال دی گالے جو تھال دے لوکاں نو سر دی پئیے تے کہہ دے آکھے جو مکڑی آگئے تے کہہ دے آکھے جو مکڑی گئی تے کہہ دے آکھے قرآن اللہ دلوئے تلی کے قانون اللہ دلوئے تلی کے قرآن پڑھ سے تے پتہ لگ سی یہ نکتہ تھوڑا جیا بری کے قرآن پڑھ سے تے پتہ لگ سی اور مثال جہان دے اندر اس تو ود کے دوئی نہیں لبدی اور مثال جہان دے اندر اس تو ود کے دوئی نہیں لبدی گولن آلے نو بھی قطن ذرا عیب جوئی نہیں لبدی گولن آلے نو بھی قطن ذرا عیب جوئی نہیں لبدی راز جمال کمال جے پوچھتے ہیں بات مجھ امی ایشا کو لوں جیڑی گھوپ پنیرے چاہدی سونے اور یا سوئی نہیں لبدی راز جمال کمال جے پوچھتے ہیں بات مجھ امی ایشا کو لوں جیڑی گھوپ پنیرے چاہدی جیڑی گھوپ پنیرے چاہدی سونے اور یا سوئی نہیں لبدی ایک پیغام امن کانفرنس ہے امن تاں کہہ ہو سکتا جو آپ تو بڑے چھیڑے نہ کوئی آپ تو زیادہ ڈاڑے نو چھیڑے نہ کوئی یہ میری گال ذہن تے کھڑی تے اگلا میرا شعر سننا سائین میاؤں کرن دا ول بدبخت بکلین سکھلایا کہیں ساڑا کھل کے راست تعارف بھی
نہیں شاید تینوں کروایا کہیں ساڑا کھل کے راز تعارف بھی نہیں شاید تینوں کروایا کہیں ادھا مطلب لا الہ تاں اتھے لا الہ اپڑایا کہیں ادھا مطلب لا الہ تاں اتھے لا الہ اپڑایا کہیں اے ملک غلام صحابہ دا دس تین اگوان بنایا کہیں اے ملک غلام صحابہ دا دس تین اگوان بنایا کہیں کوئی در دروازہ نہیں لبنا کوئی در دروازہ نہیں لبنا کہ روشن دان چو دفعہ تھی امام صدیق نو مان اپنا نہیں تا پاکستان چو دفعہ تھی امام صدیق نو مان اپنا امام صدیق نو مان اپنا نہیں تا پاکستان چو دفعہ تھی کیوں جو جڑا حق نہیں مندہ حیدر نو ایمان یقین تے نہیں آیا عثمان دی شان دا نظریہ شیطان لعین تے نہیں آیا جیڑا راز عمر دا منکر ہے وہ بشر جد دین تے نہیں آیا صدیق دا سچ مشکوک کہتا وقت سچ زمین تے نہیں آیا صدیق دا سچ مشکوک کہتا صدیق دا سچ مشکوک کہتا وقت سچ زمین تے نہیں آیا روشنی دا سفر مسلسل ازل تو جاری سمجھ نہیں سکتا روشنی دا سفر مسلسل ازل تو جاری سمجھ نہیں سکتا اور جہاں دی قسمت دے وچ لکھی ہے شب اندھاری سمجھ نہیں سکتا وہ آج بھی رستہ وکھائیں دے راندن تائیں مسافر بھٹک نہیں سکتے تائیں مسافر بھٹک نہیں سکتے تائیں مسافر بھٹک نہیں سکتے ستاریاں دی کمال ساری عقل تو آری سمجھ نہیں سکتا ستاریاں دی کمال ساری عقل تو آری سمجھ نہیں سکتا شے سننا وہ جیڑا گھر چ نہیں سوئی چھڑیں دا تو دے متھے کھجورا لینے تھوڑی سمجھ دو قربان وہ جیڑا گھر چ نہیں سوئی چھڑیں دا وہ جیڑا گھر چ نہیں سوئی چھڑیں دا تو دے متھے کھجورا لینے صدیق اکبر دی جان نثاری نو کاروباری سمجھ نہیں سکتا کوئی یاد ہے کسے نو مشرک آدھا گستاخ ہے کوئی کسے نو کفر دی آنکھیں تو برابر تھوڑی تکلیف نہیں ہوئی کسے نو کوئی یاد ہے صلاۃ پڑھے بغیر اذان ادھوری ہوندی کوئی یاد ہے جنازہ پڑھ کے دعا دوبارہ ضروری ہوندی کوئی یاد ہے جنازہ پڑھ کے دعا دوبارہ ضروری ہوندی اوکھ چلا بھی یاد آندے کٹنے چلے بھوانی تسبیح کوئی یاد ہے فلانی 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 تسبیح اس سارے مسئلے مسائل ٹھیک ہیں مگر مسائل دا حل بھی سنو اس سارے مسئلے مسائل ٹھیک ہیں مگر مسائل دا حل بھی سنو تے سن کے طارق جمیل دی گل مسعود اظہر دی گل بھی سنو تے سن کے طارق جمیل دی گل مسعود اظہر دی گل بھی سنو جہاد فرض ہے جہاد فرض ہے جہاد بھول کے مٹا کے جب تو بشارے ویسو صرف مسیطہ چ بڑے راسو تبت مسیطہ چ مارے ویسو علی کو تکیا دے تاک کے ہس پہ نبی نے پہلے ولی دی گل ہے علی جو پوچھا تو والدہ سایہ جو یاد آ گئی نبی دی گل ہے کیڑی کہ روز محشر غضب دنی ہے مگر حفاظت علی تو ملسی یہ پل سراتے تو وہ ٹپسن جنہوں اجازت علی تو ملسی علی سنا تے ہس کے بولے جو گل واضح مزید کر گئن تے میں نے ایک لیے کلے بہ کے ایک ضروری تاکید کر گئن کیڑی کہ تیری انگلی ہے میری انگلی منافقاں نو نہ پڑنا دے میں جیڑا نہ مننے ابو بکر نو تسرو پھول تو ٹپن نہ دے